آمين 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 اس ٹائم دوستو اساں پہنچے ہیں کوہاٹ بک بھوں جو لگی ودی ہے تے سوچے کیوں نہ تھوڑی جا فاسٹ فوڈ تھی ونجے برگر ایک ایک بھوں کھاندے پین تاکہ اوتھے کیٹ کھاون پین کو کچھ ملے نہ ملے ہوٹل ہوویں نہ ہوویں تے سوچا تو فرسٹ ٹائم اندے پین تے تھوڑی جا برگر کھانے ہیں برگر تو بعد بر سفر دا آغاز کر رہے ہیں سب تقریبا رات کو لیٹ نائٹ پوچھوں تاں والے اس واسطے تھوڑا ہلکا پھلکا تھی ونجے تاکہ بک توں رات کو بھی ہو نہ تھکے ودے بسم اللہ الرحمن الرحیم پاکستان میں تمام دیکھن تے سن والے کو وسیم سرکی دا السلام علیکم امید کرنا تو سارے خیر خیریت نہ رہو اللہ پاک تو ہمیشہ ہنستا مسکراندا رکھے تقریبا کچھ 4.5 گھنٹے دا سفر کرن تو بعد سال کا بعد اسے پچھلی رات اور اسا پہنچے ہیں تقریبا 12:30 بجے غم کول شریف مزین دا پی اور اٹھ کے رہ کے لنگر کیتے کھانا کھادے کھانا کھاؤں تو بعد آرام تھے اور فرمایا سے نماز فجر ادا کرن تو بعد ہن میں تو لکھے سا غم کول شریف تے دربار عالیہ اچھا تے اور جڑی خوبصورت نظارہ نا اس ٹائم تقریبا کوئی 6:30 بجے صبح دا اور پہاڑاں دے درمیان وچ دربار ولی اے اور ایندا کافی اچھا نظام ہوندا رہائش گاہ دے نال نال تو کو کھاون پیون دی سہولت ہوندی اے ایتھاں کہ تساں کھا پی سکدے ہو سیکیورٹی وی ماشاءاللہ بہت اچھی اے بہت پیاری اے بڑی گل اے کہ جس ٹائم تساں مرضی آسو آ کے اتنا کہہ رہی ہے شاک سکتے بھی اور پیچھے تو سب گمبد دردہ پہ اے ہم دربار علیہ بزرگان دین زندہ پیر اللہ دے ولی
غمکول شریف تا ان دا علاقہ دا نام ہے لیکن زندہ پیر اللہ تعالی دے ولی پیر کے پیر سیندا نام ہے اور اے دیکھے سو پہاڑی سلسلہ ہے پچھو بیک سر دے پیو سو اس ٹوٹلی اے پہاڑی سلسلہ آسی پیا گھمدا سی پہاڑاں دے ادھر درمیان اے دربار شریف ہے اور اے جتھا کہ تو کو کم لگ دے پنا پہاڑ ایتھوں کیر رستہ ہے آون دا اور اے بھی بہ اونچائی ہے سائیں دیکھ سو بالکل پہاڑاں دے درمیان اور اے بیک سائڈ تھوڑے تے پے اے شٹل جڑے بڑے ہن بڑے بڑے ہار ہیں ایتھا کہ جس ٹائم اور سے مبارک نے تے اور سے جڑا نا او اکتوبر چنے اے تے کہ عوام رہائش کریں گے اور یہ جگہ تے میں کھڑا تھیا نی حال دے وچ اک لنگر دا وسیع انتظام دے کھان پیون ہوندے جس ٹائم اور سے مبارک ہوے اور این حال دے وچ ہی چارجنگ سسٹم میں جڑے تو کو پیلے نظر تے پین میں وی رات ہی موبائل چارج کیتے میں اور نال ہی بالکل این سائیڈ دے اوتے اج تھنگ تو ایک درخت نظر اندے بیک سائیڈ تو ہی درخت دے نال مسجد ہے بہت ہی پیاری خوبصورت مسجد ہے اور سامنے دربار شریف ہے اوتے کہ تساں زیارت کر سکدے ہو ماشاءاللہ سی بہت پیارا اور بہت ہی اچھا سفر گزرے اور تھوڑا سا لمبا ہے کیونکہ جتنا بھی سفر کیتے نا 6.5 گھنٹے سفر کہنے مسلسل کیتا اور یہ جر رات سنسالکہ باد شریف چوں نکلے ہیں مطلب حسن عبدال دے وچوں تاں سب کو لگ گئے 6.5 گھنٹے لیکن عموماً جڑا نا یہ سفر تقریباً 4.5 گھنٹے دا بلکہ 3.5 گھنٹے دا یا 4 گھنٹے دا ہوندے خیر زندر سلو ہے اچھے کیونکہ رات دا ٹائم آئی تھی ہم بتاؤ لکھے سائن دا بیک ویو بہت ہی پیارا امید کرنا اگر تو ویڈیو اچھی لگی تو میرے چینل کو سبسکرائب کرے سو لائک تو شیئر ضرور کرے سو آپ دا خیال رکھے سو میرے چینل وسیم سرائے کے ویلاگ دا بھی خیال رکھے سو انشاءاللہ مل سو اگلے ویلاگ دے وچ پاکستان زندہ باد